جدو مرانگے تے کم از کم دعائی کرنگے میرے سونےوں آج تے مریا ہویاں دیاں قبراں بھی کسے نو یاد نہیں ہوندیاں اوے سونےوں پتر ہوئے نیک ہوئے چلو جمعے تے جمعے قبر تے کھڑا ہو کے اولاد دی تربیت چنگی کرو تے کم از کم ایک جملے کہے گا اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا اوے بیٹیاں دی تربیت قرآن والی کرو تے پھر امام ربیہ پڑھ دینے دین والی کرو تے جناب پھر جناب پوری کائنات دے امام بن دینے اوے سونےوں جے فلمہ تے ڈرامے بخاؤ گے تے کنجر تے بن گے لیکن تیری قبر تے دعا کدی نہیں منگن گے جے چاہنا ہے میرے مرن تو بعد میری اولاد میں نو یاد رکھے دعاواں دے اندر جے چاہنا ہے کہ میری بیٹی میرے واسطے دعاواں کرے میری بیٹی میرے مرن تو بعد کہے وَرَبَّنَا اغْفِرْ لِي وَلِوَالِدَيَّ میرا بیٹا قبر دے آگے کہے رَبَّنَا اغْفِرْ لِي وَلِوَالِدَيَّ پھر آجا اپنے بیٹیاں نو قرآن پڑھا حدیث پڑھا جدو بیٹا قرآن حدیث دا علم رکھن والا ہوئے گا تیرے جان دا دنیا تو مل پہ جائے گا تیرا رب بھی کہے گا او میرے بندے ہے تے تو گناہگار ہیں لیکن تیری تھی پوت نے تیری بخشش دی دعا کی دیئے والدیہ پڑھئے والدیہ ربنا اغفر لی والدیہ اللہ سونا فرمائے گا جب تیری اولاد نے تیری بخشش دی دعا کی دیئے جا تو ہے تے بڑا ظالم سے ہے تے بڑا عجیب سے جب تیرے پتر تی دی بخشش منگن دی وجہ تو میں تیری قبر نار نو گلزار بنا دیتا ہے لیکن بنے گی او نار گلزار جدو آسی اپنیاں تیاں پت دی تربیت اسلام والی کرانگے جدو فلمہ ڈرامیاں تے لاغے تے نہ دعا میں کو نہیں کرنیاں دعا میں وہ نہیں کرنیاں نے جنہ قرآن حدیث پڑھیا ہویا تے تیرے واسطے دعا منگن گے اللہ پاک کو دعا ہے